کہ اے جیڑا شیعہ تے گجن دونوں بھراواں نے جیڑا اپدیش سنیا دھیان دیو ذرا دونوں بھراواں نے جیڑا اپدیش سنیا سدگر جی دا جو انہاں نے ادھر دھیان جو واہگرو شبد دے بارے گرو نانک مہاراج نے وہ مہما انہاں نوں جنائی ہے آ مینو سب تو وڈی گل اپیل والی لگی کہ شری گرو کے اپدیش کو شری گرو کے اپدیش سن کرن لگے سوکار انہاں کام رمب کرتا پھر آکو ساتنا وہ شبد جپنا رمب کرتا پچھلی نس اشنان کر پچھلی راتی اٹھ کے اشنان کر کے پڑھے شبد ہت تار ہت پوری لب دے نال اے شبد دے نال امرت ویلے انہاں نے جڑنا شروع کرتا اج تسی بھی وہ پرشن اتر وچوں اثر گھراں چ لے کے جانا اج بڑے پیار دے نال آؤ یہ پنگتیاں پڑھیے پھر سماپتی ہے جی سارے کرپا کرو سو ست گر تن تن جن پرم گڑھ توڑیا جن پرم گڑھ ستگور واہ واہ جن ہر سیو جو سر ستگور سن سن جن پرم گڑ سو ستگور واہ واہ